ایک تو تسی کہنا اسی ممتاز دا بدلہ لینا، جتھے 4 سنی بیٹھن کمن اسی ممتاز دا بدلہ لینا، گھراں وچ عورتاں بھی کمن مہمان آمن گل روٹی رکھدے کمن اسی ممتاز دا انہاں کہا کڑیو تانوں کی ہویا، تانوں نہیں پتہ کی ہویا، ممتاز نوں نہ کے نہ شہید کیتا، بچے بھی کمن اسی ممتاز دا بدلہ لینا، سمجھ آئی؟ وہ گیماں کھیڈن دے بجائے کہ اسی ممتاز دا بدلہ، اسی ممتاز دا بدلہ لینا، وہ کہنے گے بچے نو کی ہویا، انہاں کہا تانوں پتہ نہیں نہ حق ممتاز نہ ظلم ہویا، تے بچے بھی جاگ اٹھے، بس انہاں صرف کہنا ہر طرف ممتاز ممتاز ہو گئی، انہاں نو راتی خواب وچ بھی ممتاز آ جانا ہے، کیوں جی؟ انہاں نو ممتاز سعید بن جبیر آندے سن نا، دی خواب وچ کی نا سی جڑا ظالم سی، حجاج بن یوسف دی خواب وچ آندے سن، راتی چھت تے چڑھ کے کہندے نا آ تے صحیح، سویرے اٹھ کے کہندا سی اوئے مینوں جو راتی ساری سعید بن جبیر سمجھ نہیں دیتا، نہ حق شہید کیتا سی نا تابی، وہ راتی خواب وچ آ جاندے سن، وہ چھت تے کہندے آ ہاں ذرا، وہ کہندا سی اوئے سعید بن جبیر مینوں مار دے گا، ممتاز انہاں دی ہن خواب وچ آندا ہے، اے سویرے اٹھ کے تاں بوں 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 کر دین، ہاں دستے تے نہیں بھئی وہ راتی ہویا کہ راتی ممتاز آندا ہے، کہندا پترو آؤ ہاں ذرا اگے تہاڑی لگی کچہری رسول اللہ دی کچہری پیش ہونا ہے تسی آؤ ہاں گستاخاں دے یارو، راتی ممتاز انہاں نوں سون نہیں دیندا، سویرے اٹھ کے مسیتاں نوں پے جاندے، کہندے فلانی شے نوں پے جاندے، اصل گل وچ ہو رہے